کہ جناب جرکانا چاندن کے چپ کر کے بیٹھ جان گے اسی چپ کر کے بیٹھ جائیے آج کدی بھی نہیں ہوئے گا حضرت سیدنا طلحہ بن برہ 10 سال دے ننے صحابی ہون تو حضور دی حضور نال کرن وفا حضور نال وفا کرن تو پھر صلح کیوں جائے مل دے تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزارہ رنگاں وچ رنگیندے محمد ہزارہ رنگاں وچ رنگیندے محمد